میرے ہاتھ ہوندا نا کتے دھرنا تے میں سب تو پہلے شہیدے ٹلی نو پھینٹی لاونی سی جدی اونٹ تے گل چ ٹلی ہے نا اور رنڈا نہ بڑھی نہ ران نہ کن وہ شہیدہ ٹلی آندا میں ختم نبوت تے میں بولیا تے جو 2.5 سال قانون بندا رہا اودوں تو کسے پھپھی کول بیٹھا سا جا کے اودوں تے وچ بیٹھا سا تے جڑا عمران خان بولدا ہے نا اے باندر منہاں صحیح گل ہے اے جڑا بولدا ہے نا آندا کہ میں بڑا کچھ کیتا ہے 2.5 سال تم ہی وچ ہی رہیا سا ہاں مولویاں نہ تو بگاڑی ہے انہیں کہا وا بھی 20% داڑھی والے تے مینوں شک ہے 80% داڑھی والے فراڈی تیرے پیو دی داڑھی سی سانو اوتے بھی شک ہے تیری ماں دا جنے جنازہ پڑھایا جنازے تے بھی شک ہے تیری ماں دا جڑے مولوی نکاح پڑھایا سانو اودے تے بھی شک ہے سانو ہن تیرے لال دے ہن تے بھی شک ہے نعرہ تکبیر کوئی اودی پارٹی دا بیٹھا تے غصہ نہ کرے جدھر مرضی جاؤ پر قرآن دی اس سے کوئی کمپرومائز نہیں انہیں داڑھی دی توہین کیتی ہے داڑھی 1.25 لاکھ پیغمبر دی داڑھی امام مسجد نبوی دی داڑھی کعبے دے امام دی داڑھی بیت المقدس دے امام دی 1.25 لاکھ نبیاں دی داڑھی 313 رسولاں دی داڑھی صحابہ کرام دی داڑھی محدثین دی داڑھی علماء کرام دی داڑھی حضور دی سنت شاعر میں نلہ داڑھی دا حیا یہودیاں کیتا داڑھی دا حیا سکھاں نے کیتا داڑھی دا داڑیاں کیتا داڑھی دا حیا لوکو عیسائیاں نے کیتا داڑھی دا حیا سکھڑیاں کیتا ایک کدھروں سکھاں دی لڑی تو بھی اگے تریا ہے جنہیں داڑھی والے نو کہا ہے کہ 80% داڑھی والے فراڈی نے 20% تے مینوں شک ہے آوے منہ تے ہاتھ پھرے آئی مولویاں نہ وگاڑی پٹو نے پٹو دا نا نہ رہیا مولویاں نہ وگاڑی مشرف کنجر نے وہ بھی ذلیل ہویا مولویاں نہ وگاڑی ایس حکومت نے اے ذلیل ہوئی ہن پتر تیری واری ہے تیرے کول بڑھیاں نہیں وسیاں تو پاکستان کٹا وسائیں گا تو مولویاں نو کیا ہے لا پتر تیری اٹ نہ اٹ بجاؤنی الیکشن آن دے ذرا ہاں جڑا تینوں پرچی پائے گا تیرے نال جہنم نو جائے گا تو آکھیا میں دوزخ تے جانا مینوں اوتھے گرمی نہیں لگنی ہے ہاں تیرے نال جان گے اوتھے کون تینوں پتہ لگ گیا میں جنیاں تیاں نچائیاں نے میں دوزخ ہی جانا ہے انہیں کیا ہے انہیں کہا مینوں دوزخ تے گرمی نہیں لگدی ہر لوگوں ہاتھ جڑے جے آ ویکھو خدا دا نا پارٹیاں ایتھے رہ جانیاں دین نال جانا جے کسے پارٹی مگر لا کے دین دی توہین نہ برداشت کرو ایک گل کسے مولوی کہی ہوندی انہاں نوں پنڈوں کر دینا سی ایک کسی گل کسے مولوی کہی ہوندی نا انہاں نوں پنڈوں کر دینا سی ایک کسے نے پی ٹی آئی نوں مور لائی تے او دے گناہاں چوں وی شامل ہوے گا ہاں او دے بال تو تے انگریزاں چ پھردے پے نے انہوں پتہ نہیں کتھے پھردے پے نے تے بڑھی یو جنوں طلاق دتی پھر او دے گھر وڑدا ہے اے کتنی بڑی توہین ہوئی ہے تانوں پتہ ہی نہیں کسے بندے نو میرے کو ویڈیو موجود ہے انہیں کہا 80% داڑھی والے فراڈی نے تے 20% تے مینوں شک ہے ہن بابا داس جڑا تیری داڑھی پنے تو انہوں ووٹ دویں گا قسم کھا